ایک دن مولا علی المرتضی شیر خدا دے کول نا ایک بندہ آیا تے کہنے لگا علی میں سوال پوچھن لگا تے علی تینوں دا جواب نہیں آنا. مولا علی نے فرمایا کنے سوال نے؟ کہنے لگا 10. فرمایا کیوں مینوں کے جواب نہیں آنے؟ کہنے لگا سوال مشکل ہی بڑے نے. اچھا فرمایا کنے مشکل؟ کہنے لگا بہت مشکل. امام حسن تے کھیڑ دے سن بچپن سے. مولا علی فرمان لگے حسن بیٹا ادھر آؤ نا. امام حسن آ کے مولا علی دی گود وچ بیٹھ گئے تے مولا علی اس بندے نو فرمان لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کولو پوچھ لے. انہیں آکھیا علی سوال تے بڑے مشکل تینوں جواب نہیں ہونا تے بچہ ہے. فرمایا بچہ ہے پر علی دا بچہ ہے. فرمایا جو پوچھنا میرے بچے کو پوچھ میرے حسن کو. وہ کہنے لگا حسن جواب دیو گے؟ فرمایا پوچھ. کہنے لگا اللہ نے کائنات سے سارے تو سخت اور طاقتور چیز کی بنائی؟ آپ نے فرمایا پتھر. کہنے لگا پتھر نالو طاقتور کی ہے؟ آپ نے فرمایا لوہا جڑا پتھر نو بھی توڑ دیندا ہے. کہنے لگا لوہے نالو طاقتور کی ہے؟ آپ نے فرمایا اگ جڑی لوہے نو پگھلا دیندی ہے. کہنے لگا اگ نال طاقتور کی ہے؟ فرمایا پانی وہ اگ نو بجھا دیندا ہے. کہنے لگا پانی نال طاقتور کی ہے؟ فرمایا بادل جڑے پانی نو